پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے۔ اوہناں دے گھر آئے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنا سالن ساڈا ہو گیا تیار۔ تو جی کھانا ساڈا ہو گیا۔ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو آج سردی بھی چلدی پئی اے، تو بنانے آں فیر چائے۔ منیب اٹھ گیا ماشاءاللہ۔ منیب، پتی نہیں ہے، تسی پتی لے آؤ، فیر چائے بنانے، ٹھیک ہے؟ ٹھیک۔ ہاں جی، ماشاءاللہ منیب دودھ لے آیا، دودھ اور پتی۔ ہاں جی۔ صحیح، ہن بنانے آں چائے۔ تو اج سردی بہت زیادہ ہے، ہوا وی چلدی پئی، دھند وی کافی پئی ہے۔ اور نان چنے والا وی آ گیا باہر۔ لائٹ ساڈی بند ہے ماشاءاللہ، کیونکہ لائٹ دا کوئی اعتبار ہی نہیں ہوندا، تے پانی ہے ختم نال دی باجی دا، ہمسایاں دا۔ تے اوہ بیٹا اوہدا آیا سی پانی بھرن واسطے، میں کہیا تسی بھر لو پانی، بھر لو بیٹا، بھر لو۔ بنا رہے چائے۔ ہاں جی، میں کہیا چائے بنا لواں تے گیس بند ہو رہیا ہے، تے بس چائے بننی ہے، روٹی نہیں بننی۔ تے اوہ کوئی کیک وغیرہ منگوا لیندے، فیر اوہدا ناشتہ کر لاں گے۔ ٹھیک آ منیب؟ ماشاءاللہ، ندیم بیٹھے رضائی چ۔ بیٹھا نہیں، لمے پیا واں میں۔ ہاں جی، لمے پئے، سردی ہے نا بہت زیادہ۔ مینوں تاں کجھ زیادہ ہی لگدی۔ تہانوں تاں زیادہ ہی لگن ڈئی ہے، صحیح گل ہے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ الحمدللہ ہم بھی ٹھیک ٹھاک ہیں، امید کرتے ہیں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک اور خیریت سے ہوں گے۔ تو جی ماشاءاللہ چائے ہو گئی ساڈی تیار۔ تو آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کرنا ہے ناشتہ، یہ ہے صبح کا ناشتہ۔ اور اقرا منیب بھی بیٹھ گئے ہیں۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ تو روٹی کیوں نہیں بنائی؟ ہاں جی، روٹی فیر بنائی نہیں، آٹا ختم ہویا سی کل دا، فیر روٹی نہیں بنائی تے فیر میں اوہ کیک منگواتے بچیاں نوں، میں کہیا ایہناں دا ناشتہ کر لیندے آں۔ تو جو پرسوں میں لے کے آیا تھا آٹا؟ اوہ آٹا ہی بہت کالا سی، اوہ فیر میں اوہنوں چھانیا، کپڑے نال چھان کے کڈھیا، اوہدے وچوں آٹا ہی تھوڑا جیہا نکلیا، اس توں زیادہ تے وچوں سوڑا جیہا ہی نکل آیا۔ فیر اوہ پکا لیا، فیر ختم ہو گیا۔ اج بنا کے آئی میں آلو گوبھی، تے ایہہ آٹا، ایہہ لال مرچ۔ دکان وی لگ گئی ہے، ایتھوں سودا لے آئی میں۔ سبزی والا آیا سی باہر کھڑا، نالے میں سبزی لے لئی، آلو مٹر، آلو مٹر نہیں، آلو تے گوبھی۔ یہ ہے گوبھی، ہاں جی۔ آلو، گوبھی۔ مرچیں، ٹماٹر، دھنیا۔ ٹماٹر، مرچیں، دھنیا اور پیاز گھر پئے ہوئے سی، پیاز، لہسن گھر پئے ہوئے نیں۔ ہاں۔ دکان وی نزدیک آ راشن والی۔ کسے ٹائم ندیم نہیں گھر ہوندے، کم تے گئے ہوئے، بچے پڑھن گئے ہون، تے فیر میں وی، کوئی مہمان وغیرہ آ جاوے، فیر میں آپ ہی جا کے وی سامان لے آؤندی ہوندی آں۔ سبزی والا گلی چ آ جاندا ہے، اوہدے کول سبزی لے لئی دی ہے، ایہہ فائدہ ہے۔ ہن دوپہر دا کھانا تیاری کردے آں، گیس آ گیا ہے۔ ہاں جی، تے میں ہن گوبھی کٹدی پئی، میں کہیا گوبھی کٹ لواں، سامان وغیرہ بنا لئیے، فیر بنانے آں سالن۔ میں کہیا میں سارا سامان نا دھو کے رکھ لواں۔ تے گونڈی ڈنڈا تے آلو، ایہہ وی ماشاءاللہ میں دھو لئے نیں۔ فیر پانی اک دفعہ پا لیندے آں، کیونکہ فیر آلو کٹ کے رکھے ہون نا تے اوہ ذرا پئے رہن تے کالے جیہے ہو جاندے آ۔ پانی پا لو نا، فیر کالے نہیں ہوندے۔ ایدھر پیاز وی دھو لئے، کٹ لئے میں۔ گوبھی ماشاءاللہ دھو لئی ہے۔ برتن ہے ساڈے صبح دے دھون والے پئے، کیونکہ لائٹ بند سی، پانی اینا بھریا نہیں سی۔ میں کہیا اوہ نا مڑ کے ہانڈی وی نہ پکے۔ تے جی میں پیاز اپر رکھ تے تے چلھے تے پکن واسطے سالن۔ پیاز میں کہیا ذرا براؤن ہو جان۔ پیاز براؤن ہو جان۔ میں کہیا لاگے مسالہ کٹ لینی۔ چلھا میں نیچے رکھ لیا، میں کہیا بیٹھ کے پکانی۔ سردی لگن ڈئی سی، کھڑے نہیں ہویا جا رہیا سی۔ میں کہیا نیچے بیٹھ کے پکا لینے آں۔ تو جی مسالہ ہو گیا ساڈا تیار، مسالہ کٹ لیا میں۔ ادھر پیاز میرے ہو گئے نیں براؤن، ایہہ دیکھو۔ اور میں کٹن لگی ٹماٹر، کیونکہ گیس ماشاءاللہ آیا، روٹی بن جائے گی ہن۔ صبح گیس نہیں سی ہے، فیر اس واسطے وی روٹی وی نہیں بنائی، نالے آٹا ختم ہویا سی، ہن آٹا وی لیاندا فیر۔ تے ہن میں کہیا وی روٹی بنانے آں سالن بنا کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادرک لہسن پا تا ہے میں تے ٹماٹر۔ پان لگی آں جی میں گوبھی، آلو گوبھی میں اکٹھی کر لئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فیر ہن دم لا داں گے، فیر پکدی رہے گی۔ آٹا۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا آٹا گن لواں، نال اک سائیڈ تے روٹی بنا لاں گی، کیونکہ بچیاں نوں بھکھ لگی اے تے مینوں وی لگی ہوئی اے بھکھ۔ میں کہیا روٹی بنانے آں۔ جی ایہہ میں بنا رہی آں دھنیا۔ کئی دھنیا وی پاندے آ، میتھی وی پا لیندے نیں سالن دے وچ، فیر خوشبو اچھی آندی اے، ذائقہ وی اچھا ہوندا اے۔ لیکن میں دھنیا ای پا رہی، میتھی نہیں پا رہی۔ میتھی ویسے وی ہن تازہ آ گئی اے موسم دے حساب نال۔ تازہ میتھی اے، کئی تے سکا لیندے نیں میتھی، سکا کے رکھ لیندے نیں، فیر سالن وغیرہ چ اچھی لگدی اے۔ ماشاءاللہ سالن ساڈا ہو گیا تیار۔ روٹی۔ یہ ہے پیڑے۔ پیڑے بنا لئے میں، ہن بنا لواں روٹی۔ یہ دیکھو، گرم گرم نرم نرم روٹی۔ روٹی۔ اور گیس وی گھٹ ہو گیا جی، روٹی بنان لگی، پہلے صحیح آ رہیا سی، تے ہن بنان لگی تے گیس گھٹ گیا، سلو ہو گیا۔ چلو میں کہیا بن ای جائے گی ہولی۔ تو جی کھانا ساڈا ہو گیا تیار اے، دوپہر دا کھانا۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے ہمارے ساتھ آ کے کھانا کھائیں۔ اچھا، دوپہر کا کھانا۔ ہاں جی۔ گوبھی اور گھی والی روٹی۔ ہاں جی، گیس نا جدوں آیا بہت تیز سی، فیر روٹی بنان لگی تے ہلکا ہو گیا، فیر میں ہلکا ہلکا گھیو لا لیا، جلدی بن گئی۔ سکی روٹی بندی نہیں سی۔ نقصان، نقصان۔ نہیں، اوہ فیر سکی نہیں سی نا بنن ڈئی، ایہہ سکدی جا رہی سی، خراب ہو رہی سی۔ میں کہیا چل ہلکا جیہا گھیو لا لواں، نالے گوبھی نال ویسے وی اچھی لگدی۔ اسیں بنا رہے آں چائے، ماشاءاللہ کھانا سب نے کھا لیا اے۔ چائے ماشاءاللہ ہو گئی ساڈی تیار۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے پینی ہے چائے پیئیں ہمارے ساتھ۔ دینے لگی ہوں۔ روٹی توں بعد فیر چائے تے فیر پیندے آ نا تسیں۔ ظاہر ہے سردی ہے، فیر چاہ تے پینی ہوندی نا بندہ، تے اتوں ٹھنڈ۔ اوئے ہوئے ہوئے۔ اتوں سردی، ٹھنڈ، صحیح گل اے، بڑی سردی اے۔ آ سوہنیا وے جگ جیوندیاں دے میلے، ہاں۔ ہاں جی۔ سال بعد سردی آندی فیر نہیں اے نا۔ جب تک ساہ چلدے نیں، بندہ ہر موسم دیکھدا۔ ہاں جی۔ رنگ برنگی دنیا ویکھدا اے۔ کل دا کی بھروسہ؟ کوئی بھروسہ نہیں۔ جے اگر سردی لگ گئی تو پھر؟ ہن سردی ویکھیے کہ کم کریے، ہن کم تے کرنا اے نا۔ اچھا، یہ اللہ کا شکر ہے کہ چھوٹا سا صحن اور چھوٹا سا یہ کھرا، جسے کھرا کہتے ہیں، ہاں جی۔ برتن دھونے والا۔ ہاں جی۔ اگر یہ ہوتا بڑا، ہاں جی۔ تو اس طرح کرتی، پورے محلے کے کپڑے یہاں پہ اکٹھے کر کے دھونا شروع کر دیتی۔ ایسے ہی ہے نا؟ کیوں بھئی، اپنے ای مساں دھپ جان، بڑی گل اے، محلے دے کتھے دھونے اسیں؟ نہیں، نہیں، موسم کے حساب سے کام کرنا چاہیے، پھر سردی لگ جائے گی، پھر پریشانی بنے گی۔ فیر زیادہ جمع ہو جاندے آ نا، فیر دھوتے نہیں جاندے، کیونکہ میں تے دھونے ہتھ نال، فیر نال نال دھو لواں نا، صحیح رہ جاندے آ۔ جب زیادہ جمع ہو جائے نا، اکٹھے ہو جائے صحیح نا، مجھے کہہ دینا، میں دھو دوں گا۔ جس طرح پہلے دھوتا تھا نا، اچھا۔ ویسے ہی دھو دوں گا۔ دھو لیا کرو۔ ہاں جی، تے میں ہن ہنگال گئی کپڑے، میں کہیا کپڑے دھو لئے نیں تے ہنگال لواں، کیونکہ اینے زیادہ نہیں سی، بچیاں دا سی اک اک سوٹ تے اک سوٹ میرا سی۔ نال نال دھو لئیے نا، فیر سردی اینی محسوس نہیں ہوندی۔ زیادہ جمع کر کے دھوئیے نا، فیر زیادہ سردی لگدی اے۔ جیویں تھوڑا جیہا ہوندا، میں دھو لیندی ہوندی آں۔ میں کپڑے سکھنے پا دیندے آں، دھپ تے ہے کوئی نہیں، اگر صبح دھپ آئے گی تے آپے سکدے رہن گے۔ تے جی میز میں ایدھر رکھ دتا اے کچن والا، اودھروں میں جگہ اوہدی خالی کر دتی اے۔ سامان ایہہ اے کہ ہولی ہولی سارا بنھی جا رہے آں، تے فیر ایہہ اکو دفعہ چکن چ آسانی ہو جائے گی۔ ایدھروں جگہ خالی ہو گئی اے، میں سارا وی اکٹھا کرتا اک جگہ تے، جیہڑا میں کہیا کم مکدا نا نال نال صحیح اے۔ ماشاءاللہ، ہم پہنچ چکے ہیں جی بھائی کے گھر۔ ہاں جی، اوہ آنٹی اے میری، اسیں اوہناں دے گھر آئے آں۔ تے ہن اسیں پین لگے آں جی چائے، اوہناں چائے بنائی ساڈے واسطے۔ تو آئیں پیارے بہن بھائیو جی، جس نے پینی ہے چائے ہمارے ساتھ آ کے چائے پیئیں۔ یہ تو سونے پہ ہو گیا سہاگا۔ سہاگا۔ سردی کا عالم، اوپر سے آتے ہی چائے بنی بنائی تیار شدہ۔ ہاں جی۔ دستی ہمارے ہاتھ میں دے دی، لو جی، سردی دور کرو۔ جی بیٹھے نیں ماشاءاللہ۔ اج سردی کافی اے، گیس کمرے چ رکھیا، باہر کڈھیا ای نہیں اے۔ دوپہرے کڈھیا سی، دوپہرے کوئی ہانڈی ہانڈی روٹی کیتی ہوئی سی۔ فیر میں کمرے چ رکھ لیا، شام نوں گیس آیا تے۔ بچے کھا رہے جی مونگ پھلی۔ ہاں جی۔ کھاؤ جی کھاؤ۔ کی لبھن ڈیا منیب؟ مونگ پھلی ڈگ گئی تیری، لبھ گئی اے جی۔ بہت ای زیادہ دھند آ، گلی نظر نہیں آ رہی۔ ایہہ دیکھ، ایہہ دیکھیں جی، بہت ای زیادہ دھند اے تے بوندا باندی وی ہو رہی اے تے ہوا وی چل رہی اے۔ دور دور بس اوہ گاڑی آ رہی، اوہ نظر آ رہی دوروں دوروں۔ لو جی، کم چیک کرو جی ایہناں دے۔ اینی برف پین ڈئی۔ بہت ای سردی اے، باہر نکلن نوں دل نئیں کرن ڈیا۔ تے باہر کی لین جانا وا ٹھنڈ وچ، گھر ای بہو۔ نئیں نئیں، صحن چ، صحن دی گل کرن ڈئی آں۔ اچھا، صحن۔ توں پہلے کہیا نا باہر جانا، میں کہیا پتہ نئیں باہر گلی چ جانا۔ باہر جائی دا نا تے اوہ ہوا، دھند تے باہر سردی لگنی شروع ہو جاندی، کانبا ای چھڑ جاندا اے۔ منیب تے کمبن ڈیا سردی۔ ہور بہت سردی آ ہجے۔ نئیں، کھانا شانا کھا لیا تسیں؟ ہاں جی، ماشاءاللہ کھانا شانا کھا لیا اے۔ تے اوہ میں باہر صحن چ گئی سی، مینوں تے بہت ای سردی لگی، میں فٹافٹ ای اندر آ گئی۔ تو بہن بھائیو، اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ممالک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔